اک تاجر سی، اوہنے نا گھر وچ طوطا رکھیا۔ طوطے نال اوہنوں بڑا پیار سی تے اک واری نا جان لگا شہر ول نوں تے طوطے نوں آہندا بھئی کوئی چیز توں منگوانی ہووے، تیرا کوئی سنیہا پتر ہووے تے مینوں دس، میں تیرا پہنچا دیاں۔ اوہ طوطا آہندا بھئی اس طرح جاویں دا تے فلانی جگہ تے اک ککر آئے دا، اوہدے اتے بڑے سارے طوطے بیٹھے ہون گے، اوہناں دے وچ اک بزرگ طوطا ہوئے دا۔ اوہنوں میرا سنیہا دئیں، اوہنوں سلام دئیں، دسیں بھئی میں فلانی جگہ تے قید آں، میرا پورا حوالہ دسیں۔ سنیہا پتر تے اوہنے نا اپنے اوہ جیہڑا تاجر مالک سی اوہنوں دے تا طوطے نے۔ اوہنے وی اسے طرح کیتا، اس ککر دے تھلے جا کے جدوں کھلو کے تے سنیہا دتا نا اس طوطے نوں، تے اوہ طوطا جیہڑا سی اتوں ڈگیا تے ڈگ کے مر گیا۔ نال ہور وی کافی طوطے ہن، سارے مر گئے۔ بندہ بڑا پریشان ہویا بھئی طوطے مر گئے نیں۔ اوہ واپس جدوں گھر آیا، اوہنے آن کے اپنے طوطے نوں سنائی گل تے طوطا اوویں مر گیا۔ اوہنے آکھیا، لے وی ایہہ گل کیہڑی کر بیٹھا، اوہ وی مر گیا تے ایہہ وی مر گیا۔ اوہنے اوہ طوطا پھڑیا، باہر ویہندا ووہندا رہیا، ہتھ چ پھڑ کے تے کول نال ہی رکھ دتا۔ جدوں کول رکھیا تے اوہ طوطا اڈ گیا۔ جدوں اڈ گیا تے جا کے بنیرے تے بہہ گیا۔ اوہنے آکھیا، یار توں تے مر گیا سا، توں ایہہ کی کم کیتا؟ اوہنے آکھیا، توں میرا سنیہا میرے مالک تک پہنچایا سی نا، ساڈے بزرگ تک پہنچایا سی، اگوں اوہنے ایہہ سنیہا میرے تک بھیجیا۔ گل تے ایہہ وے بھئی جے تساں آزادی لینی اے نا، کامیابی لینی اے نا، تے وقت توں پہلے اک واری مرنا پیندا، اپنے نفس نوں مارنا پیندا، تہاڈیاں اپنیاں جیہڑیاں فالتو خواہشاں نیں ایہناں نوں مارنا پیندا۔ اگر ایہناں نوں مار دیو تے یقیناً تسی کامیاب ہو سکدے جے۔